کھوری آ۔ یار ویکھ لے، اونج تاں اللہ پاک جیہڑا کردا اے اوہ صحیح کردا اے، توبہ نعوذ باللہ، غلط تاں آکھنا ہی نہیں چاہیدا۔ نہ، اوہ وحدہ لا شریک اے۔ تے باقی یار شریک کوئی نہیں۔ کوئی نہیں۔ تے جیہڑی اللہ پاک نے ایدھر اپنے گوانڈھیاں نے آ انڈیا منے پالیسی رکھی نا، اوہ اپنے وچ نہیں رکھی سو۔ اوہ کیہڑی؟ وی حالانکہ ویکھ نا وی آپاں مسلمان ہیں۔ ہاں۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، ہاں، کرنے ہیں۔ کرنے۔ ہن آپاں نرے مسلمان ہی نہیں، آپاں ہیں مومن مسلمان۔ نہیں، شیخ، تینوں میں اک دساں ہی۔ ہاں۔ ہیگے آپاں مسلمان ہیں۔ ہاں۔ اپنا اسلامی ملک ہے۔ ہاں۔ پر مسلماناں والی گل کوئی نہیں جی۔ ہاں، ایہہ گل تے ہے، پھر تاں ہی۔ ہن فلانا حاجی، دکان والا فلانا حاجی، ہاں۔ اوہ حج نوں وی بدنام کیتی پھردے نیں۔ ایویں۔ چھریاں تیز۔ ہاں۔ ہیں؟ ایویں۔ ادھو ادھ منافع کڈھدے نیں۔ ہاں، سچی گل ہے۔ اچھا، اگلی گل سنا۔ تے اوہ جیہڑے اپنے انڈیا والے، ہاں۔ ہن ویکھ لے بئی، اوہ اک واری مردے نیں نا، ہاں۔ تے اتوں انہاں دا جنم پنن شروع ہو جاندا ہے۔ اوہ کی ہوندا؟ وی اوہ جنم پنن۔ جلے بندہ مر جاندا ہے، ہاں۔ تے اوہ کوئی سال پیندے نیں دو یا چار۔ ہاں۔ آپاں تاں مر گئے تے مک گئے نا۔ ہاں۔ آپاں دفنا ہے قبراں وچ، ہاں۔ تے بس ختم۔ ہاں۔ تے اوہ بھائی مردے آندے نیں، ہاں۔ تے دوئے تریے سال پچھے جنم پنن دوبارہ جم پیندے نیں۔ آپاں مڑ ہندو بن چلیے دی آ۔ اوہ نہیں آ بھائی، اللہ معاف کرے۔ اونج پیا گل کرنا وی اللہ پاک نے پالیسی ادھر وی چلاونی ہے، یا وچوں ہے تاں سیں والا اک بننا ہی ہے نا۔ ہاں۔ تے ادھر ویکھ لے، ایہہ ہیگی ہے پالیسی۔ کوئی فرق ہونا ہے، کوئی ادھر موسم ماسم دا۔ ہاں، شاید موسم دا فرق ہووے۔ موسم دا فرق کسے دا۔ اوہ بابا۔ اوہ میاں جیہڑا ہے، اوہ بڑی گل چلی ہوئی ہے۔ اچھا۔ اوہ مردے آندے نوں، ہاں۔ تے 2 سال یا 4 سال۔ ہاں۔ آ ویہنے نا ڈرامے وچ، فلماں انہاں دا جنم پنن ہو جاندا ہے۔ تے اونج میں تے دعا کرنا بھئی یا اللہ، ایتھے پاکستان تے نری ہوئی پئی کھچ کھچ۔ کھچ کھچ۔ پھر نا یورپ کنٹریز یا اللہ کرے ساڈا وی جنم پنن کر۔ اوتھے ہون میماں۔ ہائے۔ ہیں؟ ایہہ ایتھے تے نری کھچ کھچ آ وی دی، کی بنیا پیا، ساری آوازاری بنی پئی یار۔ موبائل وچ ویکھی دا نا، قسمے بڑا جی کردا وی کدے اللہ سانوں وی ادھر لے جاوے دا۔ ہاں۔ پر ادھر اپنے آپ پٹھے دتھے والا کم کوئی نہیں دئی۔ اوہدے پٹھے کوئی نہیں؟ پٹھے اوہدے کی، میں منہ کونی، آ ڈبیاں والا دودھ چلدا ای۔ او نا بھائی، ڈبیاں میں تے لگ پوٹیاں جاندیاں نیں، میں دفع کرنا، آپاں تے نہیں جاندے مڑ اوہدے۔ نہیں، ادھر آ چس کونی اپنی پیڑیاں پوڑیاں، پکیاں سڑکاں تے گرمی تے مار، ادھر میماں ہی ہیگیاں نیں، ہور شے کونی۔ تے آپاں میماں دفع کر، گائیں وی کونی اوہدے۔ گائیں کونی دیاں میماں، میماں گائیں نال وی سستیاں نیں ادھر۔ اوئے آپاں انہاں نوں دفع کرنا، جو تے دودھ دی لاپی نہ خالص لبھے۔ ہاں۔ آپاں اوہدے جا تے کی کرنا ہے؟ آپاں تے ہیلے میں دودھ مکھناں تے پلے ہوئے ہیں۔ آ ویکھاں میرے تے کنا روپ ہے۔ ہاں، تے ایہدے ویکھ۔ ہیں؟ آپاں نہیں اوہدے جاندے بھائی۔ روپ میرے تے ہیگا، میں کدے مان نہیں کیتا۔ کرنا وی نہیں چاہیدا، وی اللہ دتا ہویا جو ہے۔ ہاں۔ تے آدا نہیں، اوہدے نہیں جانا آپاں۔ نہیں جانا۔ جواب دینا، آپاں نہیں ادھر جاندے۔ ہاں۔ انڈیا بنے جاندے رہساں۔ ایہہ تے چلو جنم پنن تاں ہے نا۔